پوری دنیا دی مسلمان عورتوں نو میرا پیغام ہے، بڑیاں بڑیاں چادراں سر تے کرو، سارا نظام بدل دیو۔ کوئی پوچھے کی ہویا؟ انہیں کہا جنہ دی قیادت وچ میں جانا ہے جنت وچ، انہاں دا دوپٹہ چاند تے سورج بھی نہیں ویکھ سکدا۔ بدلو نظام۔ گھراں وچ بھی مسلمان بڑیاں بڑیاں چادراں، دکاندار پریشان ہو جان، ملانے دے آرڈر بن جان، کہندے کڑیاں بڑیاں بڑیاں چادراں مانگ رہیاں۔ ہن پتہ ہے کی ہے، ہن دکاناں تو کپڑے لین جاؤ عورتاں دے تو کہندے دوپٹے مختصر ہو گئے، اسی گل کرو نا کہندے جی سانو آرڈر ہی اس طرح دین، نظام بدل دیو سارا، اینج نظام آنا ہے۔ مسلمان عورتاں بڑیاں بڑیاں چادراں کرنیاں شروع کرن، نوجوان بچے قرآن دیا تلاوتاں شروع کرو، کیبلا چک کے باہر سٹو۔ اے بکواس کرتے ٹی ویاں تے بیٹھ کے حضور دی ناموس دے خلاف، تسی انہاں دے پیسے دیندے انہاں ٹی ویاں نو، انہاں دیا کیبلا چھڈو تے او منگنا گداگر بنن۔ انہاں کہا کی ہویا؟ انہاں کہا تیرے در سے یہ یار پھرتے ہیں، پھر در بدل نہیں۔ عملاً حضور نال پیار کرو۔ ہاں جی توجہ بھائی، عملاً حضور نال پیار کرو۔ ارباں دے مالک بن کھڑوتے، تسی رات کیبلا نہ بھی ویکھیا تے کی ہویا؟ عورتاں دے جسم نہ بھی ویکھے تے کی ہویا؟ تینوں جے بے چینی ہوے تے ایک واری تصور کری گنبد خضرا ویکھی، نیند آندی کہ نہیں آندی تینوں؟ گلاں کرنا تسی بھی کوئی تو بدلو نا۔ آج منکرین ختم نبوت اسی میرپور بھی انہاں دے خلاف کانفرنساں کریے، پاکستان وچ بھی کانفرنساں کریے، وہ اپنے وڈے وڈے عہدیاں تے بیٹھ کے مسلماناں نو ایویں باندراں دی طرح نچان۔ اے دا جواب کی وے؟ اے دا جواب عملاً حضور نال پیار ہے۔ جتھے بھی جاؤ تے نکاح پڑھاندے بھی علماء ایک گل کرن کہ میں اوے منڈیا رسول اللہ دی شریعت دے مطابق تیرا نکاح کرن لگا، نظام مصطفیٰ جاندا حضور کون ہیں؟ حضور آخری نبی وا۔ بھری مجلس وچ ہزاراں دا مجمع ہوے، بڑے بڑے چودھریاں دیاں شادیاں ہون، اتھے بھی کہو جاندا حضور دی شریعت کیڑی، جاندا رسول اللہ نو، حضور آخری نبی ون۔ حضور کی آمد کے بعد جو آدمی دعویٰ کرے کسی قسم کا نبوت کا، وہ کافر ہے، بے باک ہے، وہ مرتد ہے۔ تسی نکاح دی محفل وچ انج گل کرو تے محمد عربی دا دین آنا ہے کہ نہیں آنا؟ تخت تے